ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد۔
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسكينا ويتيما وأسيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ کھلاندے نے کھانا محبت نال مسکیناں یتیماں اور قیدیاں نو انما نطعمکم لوجہ اللہ کھانا کھلا کے او دا بدلہ اللہ کو لو لینا چاندے نے لا نرید منکم جزاء ولا شکورا نہیں ارادہ رکھ دے کھانا کھوان والیاں کولوں بدلہ لین دا اور شکر گزاری دا اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی تھے
برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دیاں 2 آیتاں با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتیاں نے، الہ العالمین دی مقدس کتاب قرآن پاک دا 29واں پارہ سورت دا نام سورت دہر، گزشتہ خطبات جمعہ دے اندر مختلف صحابہ کرام دے فضائل و مناقب دا تذکرہ میں تساں احباب دے پیش خدمت کر چکا۔ اور آج دے خطبہ جمعہ دے اندر ایک ایسی ہستی اسلام دے عظیم جرنائل اور میرے پیغمبر علیہ السلام دے عظیم صحابی بچے انہیں باہر کٹ کے آؤ، جو پیچھے بیٹھے سیدنا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کرن دا ارادہ رکھنا، تمام صحابہ کرام وچوں بڑی گہری تعلق داری اور رشتہ داری سیدنا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی۔ ذرا غور فرمانا کہ میرے محبوب نال حضرت علی دا کتنا گہرا رشتہ اور تعلق ہے۔ نبی کریم علیہ السلام دے دادا جان نے حضرت سردار عبد المطلب اور حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بھی دادا جان سردار عبد المطلب ہی نے میرے پیغمبر علیہ السلام دے والد محترم سردار عبداللہ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے والد محترم سردار ابو طالب، یہ دونوں سکے بھائی نے، اور نبی پاک علیہ السلام دے چاچا زاد بھائی نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا تعلق میرے مصطفیٰ نال کتنا گہرا ہے کہ سردار ابو طالب نو اللہ نے کثیر اولاد دا باپ بنایا ہے، لیکن حالات دی تنگی دے پیش نظر نبی پاک علیہ السلام نے حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے کیا کہ اے میرے چاچا جان، چاچے ابو طالب دی اولاد زیادہ ہے تے وسائل گھٹ نے،
इंज करिए कि एक बेटा तुसी अपने जिम्मे ले लो, ओदी कफालत ते खर्चा, ओदी तालीम तरबियत, ते एक बच्चे दा खर्चा तालीम तरबियत दा जिम्मा मैं ले लेना। हज़रत अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु ने हज़रत अली दे वड्डे भाई हज़रत जाफर तैयार रज़ी अल्लाह तआला अन्हु उन्होंने अपने जिम्मे ले लिया, ते हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु दी तरबियत मेरे मुस्तफ़ा ने अपने जिम्मे ले ली। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम इस घराने नाल इन्ना प्यार ते मुहब्बत करते सन। हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु दे वालिद दा नाम अबू तालिब ते माँ दा नाम है फातिमा बिनते असद रज़ी अल्लाह तआला अन्हा। ये फातिमा बिनते असद एक ऐसी खतून है कि जिदे नाल मेरे पाक नबी बड़ी मुहब्बत फरमाया करते सन। हजूर दी चाची भी लगदी है और मेरे पैगंबर अलैहिस्सलाम नाल मुहब्बत भी बड़ी करदी है। ते जिस दिन हज़रत अली दी वालदा फातिमा बिनते असद फौत होइयां ना, तो अल्लाह दे पाक नबी अलैहिस्सलाम ने कफन दी कमीज अपनी कमीज ओदे कफन वास्ते पेश की थी। फिर जिहड़ी कबर फातिमा बिनते असद हज़रत अली दी वालदा दी कबर बनाई गई ना, उन्हां दी अज़मत ते शान ये वे कि अल्लाह दे रसूल अलैहिस्सलाम उस कबर दे अंदर बजाते खुद कबर विच उतरे ते मेरे पाक नबी कबर विच लेट गए, दुआ फरमाई और अखां विच आंसू जारी ने। सहाबा ने पूछया हजूर अज अजीब ही मंजर है। आप फरमाते ने सहाबा इस खैतून दे मेरे ते बड़े एहसानात ने, इन्हें बड़े मुश्किल ते बड़े औखे हालात विच मैनू तसल्ली ते दिलासे दिते ने, मैनू सपोर्ट और सहारा दिता है। हजरात ये हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु दा घराना है। फिर मेरे पैगंबर दी तरबियत हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु दी अल्लाह दे रसूल ने तरबियत फरमाई है। कदम कदम ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दी तरबियत है। हजरात नमाज मेरे अली दी मेरे मुस्तफ़ा वर्गी, ज़कात अली दी मेरे मुस्तफ़ा वर्गी, रोज़ा अली दा मेरे मुस्तफ़ा वर्गा, हज अली दा मेरे मुस्तफ़ा वर्गा, गरीब परवरी अली दी मेरे मुस्तफ़ा वर्गी, ज़कात अली दी मेरे मुस्तफ़ा वर्गी। यानी हर अमल हज़रत अली दा अल्लाह दे रसूल दी सुन्नत दे ऐन मुताबिक है। तो हजरात देखना ज़रा गौर फरमाना, हज़रत अली नू अल्लाह पाक ने शान की अता फरमाया कि अल्लाह दे पाक नबी अलैहिस्सलाम तरबियत करते रहे। इस कदर तरबियत फरमाई हज़रत अली ने सारी ज़िंदगी झूठ नहीं बोलिया, सारी ज़िंदगी दगा नहीं कीता, सारी ज़िंदगी नमाज नहीं छड्डी, सारी ज़िंदगी ज़कात दे पाबंद रहने, सारी ज़िंदगी मेरे नबी दी हर सुन्नत नू बड़ी कोशिश नाल अपनाया। फिर इन्हां दा मेरे मुस्तफ़ा दी तरबियत दा रंग हज़रत अली ते पूरा चढ़ गया। ते अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह दे हुक्म दे मुताबिक अपनी छोटी बेटी सैयदा फातिमा तो ज़हरा रज़ी अल्लाह ताला अन्हा दा निकाह हज़रत अली नाल कर देता। हज़रात इन्ना गहरा ताल्लुक है मेरे पाक नबी अलैहिस्सलाम नाल ते अल्लाह दे रसूल अलैहिस्सलातु वस्सलाम नू जदों घरों टोरिया सैयदा फातिमा दे कन अंदर एक बात कही, कहन लगे ऐ मेरी प्यारी फातिमा, अगरचे मेरा अली मेरे खानदान दा गरीब ते माड़ा बंदा है, लेकिन इनू किसी मसले विच परेशान ना करी, इनू तंग ना करी, बेजाए दे कोलों सवाल ना करी। धियां वसान दे तरीके मापे अपनी औलादां दी इंज तरबियत करते ने। ते मेरे पाक नबी अलैहिस्सलाम ने घरों अलविदा किया,
دعاواں دیتیاں حضرات، پھر اللہ پاک نے دعاواں نو رنگ لایا، اللہ نے بیٹا حسن عطا کر دیتا، پھر بیٹا حسین دیتا، پھر اللہ دی رحمت نال وقت گزردا گیا تے ایک دن ایسا بھی آیا میرے پاک پیغمبر علیہ السلام سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے کر آقا تشریف لے جاندے نے، آقا ویندے نے حضرت حسن بھی بیمار نے، حضرت حسین بھی بیمار نے، آج 3 دن ہو گئے نے، انہاں نو بخار بڑی شدت آئے، چار پائی تے لیٹے نے تے حالت بڑی عجیب جئیے تے آمینہ تے لال جا کے فرماندے نے، فرمایا اے میری پیاری فاطمہ تے میرے علی، اللہ واسطے روزہ رکھو، اللہ پاک دے بدلے تواڈے بچیاں نو شفا عطا کر دے گا، اللہ صحت دے دے گا۔ حضرت علی نے بھی روزہ رکھ لیا ہے، حضرت فاطمہ نے بھی روزہ رکھ لیا ہے، ایک لونڈی یہ فضا انہیں بھی روزہ رکھے آئے تے حضرات روزہ رکھے ہے۔ ہن روزے دی افطاری واسطے میرے پیارے علی رضی اللہ تعالی عنہ انج کر دینے، صبح نکل دینے، ایک یہودی دے باغ وے چلے جاندے نے تے اس باغ وے جا کے یہودی دے نال مزدوری طے کر لیندے نے، او دے باغ نو پانی پلان دی مزدوری طے کر کے میرے علی سارا دن ایک کنواں چلاندے رہے، پانی کٹ دے رہے تے باغ نو پانی پلاندے رہے تے شام دا ویلا ہویا، حضرت علی رضی اللہ تعالی عنہ تھوڑے جے جوں جڑے عوض وچ ملدے نے اے مزدوری لے کے آ جاندے نے۔ اللہ والیا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں جوانوں صاف کر کے اپنے ہتھاں نال چکے پی کے آٹا بنا رہیاں نے، نال قرآن دی تلاوت کر رہیاں نے، نال سبحان اللہ دے ترانے پڑھ رہیاں نے، اللہ دا ذکر پیا ہوندا ہے، نالے آٹا پیسیا جا رہا ہے، اللہ دیاں تعریفاں ہو رہیاں نے۔ اللہ دی قسم جس ویلے آٹا پیس گیا، ماں جی نے آٹا گنیا، روٹیاں بنائیاں، روٹیاں بنا کے رکھ لیاں، افطاری دا ویلا قریب ہے، اذان ہون والی ہے، سارے گھر والے حضرت علی تے فاطمہ تے فضا اے تینے دسترخوان تے بیٹھے نے، حضرت حسن حسین بھی کول بیٹھے نے تے اس جے مؤذن تیار ہے، روزے دی افطاری دا پیغام آ جائے، اذان اللہ اکبر ہو جائے، جس ویلے اذان دا وقت ہے تے دروازے تے دکشت ہوندی ہے، حضرت علی اٹھ دے نے دروازے تے جاندے نے، پوچھ دے نے من دکل باپ کون دروازہ کھڑکان والا، آندہ جی میں غریب بندہ، میں بڑا مسکین بندہ، میں ماڑا بندہ ہاں تے میرے کول کھان نو کچھ نہیں، مہربانی فرماؤ شفقت فرماؤ تے مینوں کوئی کھانا ہی دے دیو، تسی اللہ دے نبی دے اہل بیت ہو، اللہ دے رسول دے گھر والے ہو، مینوں یقین ہے ایتھوں میں خالی نہیں جاواں گا۔ حضرت علی اٹھ دے نے آمدے نے تے آ کے روٹی پکڑ کے تے اس مسکین نو دے دیندے نے، اے مسکین چلا جاندا ہے، آ کے دسترخوان تے بیندے نے تے دوجی روٹی اجے تیار ہوئی ہے، پھر دروازے تے دکشت ہوئی ہے، کون آیا ہے جی میں یتیم ہاں، میرے ماپے فوت ہو گئے نے، میرا کمان والا کوئی نہیں، مینوں کھلان والا کوئی نہیں، تسی اللہ دے رسول دے گھر والے ہو، میرے تے کوئی شفقت تے مہربانی کرو۔ حضرت علی آمدے نے تے دوجی روٹی اس یتیم نو دے دیندے نے، آ کے بیٹھ دے نے، دروازے تے دکشت ہوندی ہے، ہن کون آیا جی؟ پوچھیا تو کون ہے؟ کہن لگا جی میں آجے ہنے ہی مسلمان ہاں تے میں کافران دی قید چوں چھوٹ کے آیا، مسلمان قیدیاں بھکھاواں کئیاں دناں دا روٹی نہیں ملی تے مینوں یقین سی اللہ دے نبی دے اہل بیت وچ میں جاواں گا تے کچھ نہ کچھ مل جائے گا۔ 3 روٹیاں سن، تیجی روٹی پکڑ کے تے اس قیدی نو دے دیندے نے، آپ بیٹھے نے تے خالی پانی دے نالی ادھر جس ویلے مؤذن نے آکیا اللہ اکبر، روٹیاں ختم ہو گئیاں نے، انہاں پانی نالی روزہ افطار کر لیا ہے، سارا دن محنت کر کے مزدوری کر کے یہودی دے باغ نو پانی پلا کے اللہ دی قسم اے لے کے
آئے نے تے ایڈی محبت محنت نال اے سارے دا سارا کمایا مال غریباں یتیماں نو دے دیندے نے۔ حضرت فاطمہ حیران ہی ہو گئی کہ لے کے تے اپنے لیے آئے سن، روزے دی افطاری واسطے آئے سن تے ایک ہی بنے آئے۔ جس ویلے کھانا دے دیتا گیا نماز ہوئی، میرے پیارے علی مسجد وچ گئے، اللہ تے رسول علیہ السلام دے کر میرے پیغمبر تشریف لے آئے، نماز پڑھائی، نماز پڑھ کے تے علی نکل لگے۔ آمینہ دے لال نے بلایا، آقا فرماندے نے علی پیارے آ کیڈا نیک عمل کر کے آیا ہے، عرشاں والا رب تیرے تے آسمان تے راضی ہو گیا ہے۔ کون راضی ہو گیا ہے؟ اللہ راضی ہو گیا نے۔ حضرت علی فرماندے نے مینوں تے توقع بھی نہیں سی کہ ایڈا وڈا انعام ملے گا، ایڈا اعزاز ملے گا، اللہ دی طرفوں ایڈا تغمہ ملے گا، ایڈا قبولیت دا اعلان ہوئے گا۔ کہندے نے سونیا تانوں کیویں پتہ لگا ہے؟ آمینہ دے لال فرماندے نے اجے ہنے جبریل آئے نے مینوں آ کے دس گئے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا إِنَّا نَخَافُ مِنْ رَبِّنَا يَوْمًا عَبُوسًا قَمْطَرِيرًا فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ وَلَقَّاهُمْ نَضْرَةً وَسُرُورًا وَجَزَاؤُهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا۔ فرمایا اللہ نے قبولیت دا اعلان کر دیتا ہے، قبولیت دا سرٹیفکیٹ دے دیتا ہے۔ اللہ فرماندے نے کچھ میرے بندے ایسے نے جڑے کسے یتیم غریب مسکین کئی دنوں کھانا کھلاندے نے اللہ دی رضا لئی۔ کدے لئی؟ جدوں بھی بندہ صدقہ کرے خیرات کرے کسے غریب نو دے وے رشتے دار نو دے وے محلے دار نو دے وے تے ارادہ ہووے رب دی رضا دا۔ کدی رضا دا؟ اللہ فرماندے نے لا نرید منکم جزاء ولا شکورا۔ فرمایا میرے علی دا ارادہ اے وے کہ جنوں میں کھلا رہا اے دے کولوں بدلہ نہیں لینا، اے دی نظر نہیں نیویں کرنی، میں اینوں اپنا کانا نہیں کرنا، میں اینوں اے دیاں نظراں نیویاں نہیں کرنیاں۔ فرمایا لا نرید منکم جزاء ولا شکورا۔ فرمایا بدلہ انہاں کولوں نہیں لینا، بدلہ کدے کولوں لینا؟ اے میرے علی دا ذہن تے ایمان ہے، جدوں نیکی کرنی ہے بدلہ کدے کولوں لین دی نیت رکھنی ہے۔ اسی جے کسے تے ابل تے کر دے ہی نہیں، جے کر لئیے پھر ساری زندگی اسی انہوں اپنا کانا ہی کر کے رکھنے ساڑھے اگے گل نہ کرے، بولے نہ، نظر نہ اچھی کرے، ساڑھے سامنے ساڑھی مجلس اندر کسی قسم دی ساڑھی کوئی گل نہ ٹھکرائے، لیکن میرے علی دا فیصلہ سن لے آجے۔ آمدے نے فرمایا انما نطعمکم لوجہ اللہ، میں کھانا کھوایا اللہ دی رضا لے، اللہ واسطے تے آسمان تو تائیں تے قرآن بن کے آگے آئے۔ اللہ والے غور فرمانا، اللہ فرمان دینے اِنَّا نَخَافُ مِن رَبِّنَا، جڑے کھانا یتیمہ غریبہ مسکینہ ماڑیاں نو کھلان دینے انہاں دے دل وچ رب دا ڈر ہوندا ہے۔
کیدا؟ اللہ دا ڈر۔ فرمایا رب دا ڈر دل وچ رکھ کے غریباں نال نیکی کردے نے، اے اللہ والیاں دی صفت ہے، اے میرے پیارے علی دی صفت ہے، اے شیر خدا دی صفت ہے۔ اللہ فرماندے نے فرمایا فَوَقَاهُمُ اللَّهُ شَرَّ ذَلِكَ الْيَوْمِ، فرمایا ڈر دینے قیامت دے دن تو او دن کسے عذاب وچ پھنس نہ جائیے، مبتلا نہ ہو جائیے۔ فرمایا اور اللہ پاک نے انہاں واسطے ریشمی لباس رکھے نے جنت دے، تے جنت دیاں نہراں تے باغات انہاں لئی بنائے نے، تے انہاں واسطے جنت دے محل تیار فرمائے نے۔ کناں واسطے؟ جڑے رب دی رضا لئی غریباں نو کھانا کھلاندے نے، یتیماں مسکیناں قیدیاں نو، تے نال کہندے نے فرمایا جدوں انہاں نو اے نعمتاں، اے جنت، اے باغات، اے کھجوراں، انگوراں، دودھ دیاں نہراں جس ویلے میسر آ جان گیاں، اللہ فرماندے نے میرے بندے پوچھن گے اللہ ایڈے تے ساڈے عمل ہی کو نہیں سن جڈے تو کرم نوازی کر چھڑیے، اللہ ایڈا تے ساڈا عمل ہی کوئی نہیں جڑے تو ساڈے تے مہربانی کر دیتی ہے۔ تے میرے رب دا جواب سن لیا جے، اللہ تعالیٰ فرماندے نے وَجَزَاؤُهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا، فرمایا اے بدلہ او دے، آپ دسترخوان تے بھکھے بیٹھے رہے ہو تے غریباں نو کھواندے رہے ہو، آپ صبر کیتا جے، میں رب نے اے بدلہ صبر دا رکھے ہے۔ کیدا بدلہ ہے؟ اچھی بولو۔ فرمایا وَجَزَاؤُهُمْ بِمَا صَبَرُوا جَنَّةً وَحَرِيرًا، فرمایا اے بدلہ تے جنتیاں نعمتاں تے لباس، اے سارا کچھ اے بدلہ اسی علی تے صبر دا کدا۔ میرے علی ایڈے صابر سن تے ساڈے دسترخوان تے ہزاراں نعمتاں پئیاں ہون، افطاری دا ویلا ہوئے کوئی بندہ دروازہ کھڑکائے تے گھر دا سربراہ بول اور کیڑا آیا انہوں آکھو گھر کوئی نہیں، بعد چاہیں اے نہیں پتا کڈی ضرورت لے کے آیا ہے، کیڈا مجبور ہے جڑا تیرے دروازے تے آ گیا ہے، کیڈا پریشان ہے جڑا اس ویلے تیرے دروازے تے آیا ہے۔ وہ ایک کملیا خوش نصیب ہے، اللہ نے ٹور کے تیرے دروازے تے بھیج دیتا ہے۔ اس واسطے اللہ تعالیٰ فرماندے نے وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، فرمایا کسے سائل نو چڑکے آجے نا، سائل نو اچھی بولو، یہ منو نہیں اللہ نے کیا، توانو نہیں کیا، کسے ولی نو نہیں آکھیا، کسے جناب کسے محدث تے غوث نو نہیں آکھیا، اللہ کنو کہہ رہے ہیں؟ فرمایا کہ سائل نو چڑھ گیا جنا نبی پاک نو، کنو جیڑے رحم دل ماواں نالوں ود کے پیار کرن والے ہستی نو اللہ کہندے نے وَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، فرمایا میرے پیارے نبی یتیم نو دھکا نہ دیا جے، یتیم بوئے تے آجے انہوں ٹھکرایا جے نا، تے میرے سونیاں سائل نال زیادتی نہ کرے آجے، سائل نو دھکے نہ دیا جے، چڑھ کے آجے نا، نہیں دینا انداز تے اچھا رکھو۔ ایتھے جس بندے نے آپ آنا دوانی نہیں دینا وہ دوجے نو بھی پابند کرتا ہے، سائل نہ آئے۔ آسمان تو آواز آندی ہے ساڈے کلے ہوئے مہمان نو واپس کرن والیا، لے ساڈیاں رحمتاں دا سایہ اٹھ گئی، دنیا چ انج وقت آئے گا تم ہی ذلیل ہوندا ہی پھریں گا۔ تسی اندازہ فرماؤ ایڈا سخت انداز اللہ پاک نے قرآن پاک دے کسے مقام تے بیان نہیں کیتا جنہ ایتھے اللہ نے نبی پاک نو پابند کیتا ہے۔ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، سونیا جڑا سائل تیرے کو لا گیا ہے چڑکیا جے نہ، تکا نہ دے آجے، زیادتی نہ کرے آجے، مندہ نہ بولے آجے۔
بلکہ میرے آقا نے پھر فرمایا، آقا فرماتے نے جیڑا بندہ تواڈے کول آ جائے تے اللہ دے نام دا سوال کرے، کدے نام دا؟ بولو بولو، کدے نام دا؟ اللہ دے نام دا۔ میرے آقا فرماتے نے انہوں کچھ دیا کرو، کچھ دیا کرو، اللہ دے نام دا سوال کرنے والے نو خالی نام بھیجیا کرو۔ اللہ والیا حضرت علی نے اے ویکھیا ہے اللہ دا اے حکم ہے تے میرے علی نے اینو مد نظر رکھیا ہے، مسکین آیا روٹی اونوں، یتیم آیا اونوں، قیدی آیا اونوں، اینی محبت نال کھانا غریباں نو دے دیتا ہے کہ آسمان تو رب نے قرآن بنا دیتا ہے۔ شاہ مراد یہوداں دے کرن گیا مزدوری تے اس تھی اچا کون کرانا جو کر سے مغروری تے کر کے کار جوان دے دانے شاہ علی کر لے آیا تے جوں کر وچ تفسیر محمد حافظ ذکر لے آیا۔ اللہ پاک نے حضرت علی نو اے شان عطا فرمایا ہے، علی لے آن والے محنت کرن والے تے فاطمہ ہاتھ نال چکی پین والیاں۔ اللہ ذوالجلال دی قسم ہے انہاں نے نبی پاک دے نسخے تے عمل کر کے روزہ رکھیا، اللہ پاک نے حسن حسین نو صحت عطا فرما چھڑی۔ اور جدو بندہ جائز نظر منے اللہ دیاں رحمتاں ہوندیاں نے۔ نظراں اسی بھی بڑیاں مننے ہاں، اسی بڑی پھڑ ماری نہ کسے پرے چ بہ کے اے میری گل جھوٹی ہوئی نا میری داڑھی کھوتے دے پیشاب نہ مندیا جا اللہ معاف فرما۔ ایڈے بدبختاں اے نہیں ویندے سنت رسول ہے تے اسی کتھے پہ ملانے آ ساڑیاں نظراں گندیاں۔ میرے نبی دے صحابہ دیاں نظراں تے غور کرے آجے اللہ ذوالجلال دا اے بندہ کی کہہ رہے ہے نظر منیے۔ آقا فرما دے پتر بیمار ہوئے نے تے روزہ رکھو، اللہ کو دعا کرو۔ صحت کون دیندا ہے؟ اچھی بولو کون دیندا ہے؟ اولاداں کون دیندا ہے؟ جے نہ دیوے تے کون؟ جے دیوے تے دیندا ہے، سورے بولو جے دیوے تے دیندا ہے اللہ نی، تو او دے تے رکھ تسلا نی، گھٹ کے پھڑ لے اس دا پلا نی، تیرا ہو جائے بیڑا پار ایک دن مر جانا، اللہ باج نہ غیر پکار ایتھے نہیں رہنا۔ میرے پیارے علی نے نظر منی ہے، اللہ نے صحت عطا کر چڑھی ہے۔ اللہ والیا اللہ دی قسم ہے اللہ پاک دا ایڈا ہے۔ حضرت فاطمہ کہندیاں نے جدوں ہی علی محنت کر دے چکی پی کے میں آٹا آپ بنا دے تے نال رب دے قرآن دی تلاوت کر دی۔ جدوں ماواں انج دیاں پختہ یقین تے پختہ ایمان سن ادوں پیدا ہون والے حسن حسین سن، کو سبحان اللہ۔ تے جیڑیاں ماواں اداکاراں نوں ویکھنا بدماشاں نوں ویکھنا فیس بکاں چلانیاں نے ڈرامے ویکھنے نے تے انہاں دیاں اولاداں پھر انج دیاں بدبخت تے اداکار ہی پیدا ہونیاں نے۔ ماں جی فاطمہ کہندیاں نے گھر دے سارے کم حضرت علی نے میرے ذمے لائے نے، میں خوشی نال سارے کام قبول کے، میں یہ نہیں آکھیا ایک دن بھی علی تو تے ماڑے گھر دا سیں تینوں تے رشتہ کوئی نہیں سی دیندا تینوں پوچھدا کوئی نہیں سی، میں جہانہ دے سردار نبی دی چہیتی بیٹی ہاں تے میں تیرے گھر کام کرن آئی ہاں، کام کراں تیری کمی ہاں، میں نکرانی ہاں۔ ایک دن بھی فاطمہ نے آکھیا نا نا، پیچھے میرے مرشدی تعلیم کن وچ کہہ کے کلے ہے گھروں چل دیاں تینوں مت دتی تیے گل میری دا خیال رکھی تے جتھے خامد تیرا اپنے قدم
رکھے اوتھے اپنے سر دے وال رکھی تے سارے جگ دے نال جے نہ بنے تیری ایک صلح تو خامد دے نال رکھی تے ویکھی تلکن بازیاں وچ نہ پھس جاویں اپنا آپ سنبھال رکھی تے پیارے نبی علیہ السلام نے کہہ کے کلیا ہے تے فاطمہ عمل کر رہی ہیں چکی ہاتھ نال پین ڈیاں نے تے باہروں خوہ تو پانی مسکیدہ بھر کے اپنے کندھیاں تے چوکے گھر لے کے آ رہی نے اے نہیں آکھیا میں جنتی عورتاں دی سردار میں کم کراں تیاں والیو طریقہ اپنا لو مصطفیٰ دا جدوں تیاں نو غلط شیاں دئیے نا تے کرنے جے وس دے میرے پیارے نبی علیہ السلام نے ایک منظر یہ بھی ویکھیا حضرت فاطمہ حضرت علی نال ایک دن ناراض نے حسن کندھیاں تے چکے حسین چکے آ رہی ہیں گھر آ گئی حضرت علی اپنے گھر نے تے میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا پچھلا ٹائم عصر تو بعد دا ویلا شام دا قریب ہے میرے آقا فرماندے نے فاطمہ بیٹا علی نہیں آئے کہندیاں نے حضور میرے نال ذرا ناراض ہوئے سن تے میں ناراض ہو کے آ گئی ہاں آمینہ دے لال فرماندے نے فاطمہ کان کھول کے گل سن لے اگر اسے حالت اندر تینوں رات وچ موت آ گئی تے میں محمد قیامت نو سفارش کو نہیں کرنی کیوں ناراض ہو کے آئی خامد نال بیبیو بہنوں اپنے رویے درست کر لو خامدانو تنگ نہ کرو خامد نو بھی چاہیے یہ دی ضرورت دا خیال کر دی چار دیواری دے سارے مسائل دے پورے کرے ذمہ دارے تے میری فاطمہ کدی آٹا پی رہیاں نے کدی چکی پیندیاں کدی جناب مشکاں چوک چوکے پتہ لگا میرے باپ کو نا کوئی قیدی آئے نے انہیں غلام آئے نے تے حضرت فاطمہ چل دیاں میرے مصطفیٰ دے ترے دولت حاضر ہویاں آمینہ دے در یتیم اتفاق نہ گھر کوئی نہیں سب گھر سن حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ سلام نہیں تے پوچھے فاطمہ پوچھ دیا نے ابا جان کتھے نے کہنے لگے باہر تشریف لے گئے نے تے حضرت فاطمہ کو گل کرنا چاہتی نے کر نہیں رہی حضرت عائشہ کہندیاں نے بیٹا دسو گل کی ہے کہندیاں نے اللہ دے رسول نال ہی گل کرنی ہے کہنے لگی وہ تے کر نہیں تسی مینوں دس جو مینوں اپنے باپ دی تھان سمجھو تہاڈا حکم پورا ہوئے گا سیدہ فاطمہ کہندیاں نے ماں جی ویندے ہو پے میرے کندھیاں تے زخم بن گئے نے ہاتھاں تے چھالے بن گئے نے میرے چکی پی کے مشکاں چک کے حالت ہے ہو گئی ہے پتہ لگا سی کو غلام لونڈیاں آئیاں نے میں آئی سا چلو ایک غلام لونڈی مینوں ہی دے چھڑو جیڑی کام کرنواتے ہوئے کہنے لگی اللہ رسول تے کر نہیں تشریف لے آن گے تہاڈا پیغام من ان اسی طرح امانت پہنچا دیں گے سیدہ آ گئیاں تے اللہ دے رسول تشریف لے آئے میرے پیغمبر علیہ السلام آئے مغرب دی نماز عشاء دی نماز پڑھا کے آئے آقا تے آمینہ دے لال نو حضرت عائشہ دسیا حضور فاطمہ آئیاں سن اے گل کہہ گئی نے تے میرے پاک نبی اپنی بیٹی نال اینا پیار کر دینے اینی محبت کر دینے اینی شفقت کر دینے آقا ستے نہیں اسے ویلے فاطمہ دے گھر تر پے شاہ تو بعد اللہ دے رسول گھر گئے دروازہ کھڑکایا حضرت علی رضی اللہ تعالیٰ نے پوچھا من دا قلب کون آقا فرماندے نے آنا محمد محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم تے میرے پیارے علی جلدی اٹھے دروازہ کھولے آمینہ دے لال تشریف لے آئے آقا علیہ السلام نے ویکھیا حضرت علی بھی لیٹے نے سیدہ فاطمہ بھی لیٹیاں نے حسن حسین بھی قریب لیٹے نے تے نبی پاک نے ایک حضرت علی نا تے فاطمہ اٹھ کے بہن لگے آقا نے فرمایا نہیں اپنی اپنی جگہ تے لیٹے رہو لیٹے رہے حضرت علی فرماندے نبی پاک ساڑھے دوہاں دے درمیان وچ محبت نال بہ گئے اللہ دے رسول تشریف رکھ دے نے
تے حضرت علی فرماندے نے اللہ تے رسول اینے قریب نے کہ نبی پاک دے پیران دی ٹھنڈک میرے سینے چ محسوس ہوندی ہے. میرے سونے نبی نو اللہ نے ایڈی شان والا بنایا ہے، پیران دی ٹھنڈک میرے علی دے سینے اندر محسوس ہو رہی ہے. تے میرے آقا فرماندے نے فاطمہ بیٹا مینو پیغام ملے ہے، گھر گئیاں سو ایسے کام لے گئیاں سو. جی ابا جی. آمینہ دے لال فرماندے نے بیٹا گل دھیان نال ذرا سن لے، میں تینوں انہاں غلاماں تے لونڈیاں نالوں بہتر نہ کوئی دے چھڑاں. اچھی کو سبحان اللہ کہندی ہے سونیا بہتر، پھر بہتر تے بہتر ہی ہے. آمینہ دے لال فرماندے نے سارا دن چکی پی پی کے پانی ٹو ٹو کے جدوں تھک جائیں اپنے بستر تے لیٹ جائیں تے 33 دفعہ پڑھ لیا کر سبحان اللہ، 33 دفعہ پڑھ لیا کر الحمدللہ، 34 وراں پڑھ لیا کر اللہ اکبر، یہ پڑھ لیا کر. فرمایا جڑے غلام تے لونڈیاں نے اے انہاں نالوں زیادہ بہتر ہے، اللہ تیرے سارے دن دیاں تھکاوٹاں دور کر دیں گے. میرے آقا فرماتے نے فاطمہ غلام لونڈیاں تے جڑے یتیم بدر دے یتیم سن انہاں دے حصے آئے نے میں وانڈ چھڑے نے رہا ہی کوئی نہیں. اپنے گھر وظیفے تے آن والیاں نو غلام لونڈیاں مال غنیمت پیسے کپڑے جانور تے اپنے گھر میرے نبی وظیفے نہیں. اللہ دے رسول وظیفہ دس رہے نے مال نہیں دیندے. تے جے اج دا ہوندا ایک دفعہ کونسلر ہو جے نسلیں بہ کے کھان پیاں مک دیئے. میرے پاک نبی علیہ السلام نے اے وظیفہ سیدہ فاطمہ دے نام نال مشہور ہے. میرے پاک نبی نے وظیفہ دسے ہے آج بھی یہ وظیفہ کرو. میں تجربہ کر کے ویکھے ہے اللہ دے فضل و رحمت نال سارے دن دا تھکا ماندا جدوں بستر تے لیٹے رات نو ساؤن لگیاں وضو کر کے تے ساؤن لگیاں اے وظیفہ کر لیا کر. اللہ دی عظمت دی قسم اللہ سارے دن دیاں تھکاوٹیں دور کر دیں گے. میرے نبی دی تربیت اللہ والے وکھنا رحمت کائنات علیہ السلام اپنے کارنج دے وظیفے پیدا دینے. اللہ والے غور فرمانا. پھر ایک وقت آیا رحمت کائنات علیہ السلام جنگ بدر ہوئی. سیدنا علی دے او دے وچ کارنامے بڑے بڑے بہادران دے پیتے پانی ہو گئے. میرے علی نے مار مار کے مشرکان دیاں لاشاں این زمین تے گرا دیتیاں نے. تے ایک انہاں وچ ایسا مشرک بدماش تے بے ایمان سربو جدا نام عمر بن عبد ود او بھی میدان بدر وچ آیا. اے دے وچ زخمی ہویا تے حضرات جدوں جنگ مسلمان جیت گئے کافر ہار گئے تے اے جڑا عمر بن عبد ود نا انہیں بھی نظر منی. بد بندے نظرہ منن دا انداز اپنا اپنا ہے کافر تے نظر کی مند ہے پیا آندا ہے منو لات عزا دی قسم ہے میں اونی دیر تک اپنے سر تے تیل نہیں لاواں گا. کی نہیں لاواں گا؟ تیل. کنی دیر تک؟ جنی دیر تک میں محمد پاک نو قتل نہ کر چھڑے معاذ اللہ. اے نظر مند ہے. پھر وقت آیا مدینے دے چفیرے خندق کھو دے گئی جنوں غزوہ خندق کے آ جاندہ ہے. اے عمر بن عبد ود خاص قسم دا نشان لا کے اے بڑا بہادر کا داور جنگ جوے بڑا جناب باڈی بلڈر ہے. انہیں تغمہ سجایا کہ پتہ لگے ہے عمر بن عبد ود اے جناب سواری تے سوارے تے بڑا خرامہ اپنے انہا بدماشاں عیاشاں دے نال اے جڑے کافر نبی پاک نو مٹان آئے نے مدینے تے حملہ کرنا آئے نے اے اگے ود آ رہا ہے. بڑا ٹہل کے بڑے تکبر نہ ٹردا ہوندا ہے. صحابہ کہندے نے حیران ہو گئے آج عمر بن عبد ود دا ٹور بڑا جی کی بنے گا. عمر بن عبد ود اگے آیا. خندق کہندے نے خائی نو جیڑی مدینے دے چفیرے
खाल बनाया सी ताकि दुश्मन तेज़ी नाल हमला ना कर सके, रुकावट होवे। ते जिथों थोड़ा सी ना खला, अमर बिन अब्द वद उथे खलो गया, अपनी सवारी ते बैठा, चंगा कदावर सवारी ते बैठा ते नाल कहंदा हल मिन मुबारिज़िन, है कोई तुहाडे मुसलमानां विच जेड़ा मेरा मुकाबला करे, है कोई? अल्लाह दे रसूल वेखण डए ने, सहाबा वेंदे ने पै। हज़रत अली कहंदे ने अल्लाह दे रसूल मैनू ज़रा इजाज़त ही दिओ, मैनू इजाज़त दिओ, इहदा मुकाबला मैं करांगा। आका फरमाते ने अली ये अमर बिन अब्दे वादे बड़ा बहादुर, हज़ार हज़ार बंदे नूं ये बंदा ही नहीं समझदा, एडा ताकतवर ते जंगजू बंदा है। ते मेरे अली कहंदे ने फिर कहंदा हल मिन मुबारिज़िन, ये ना जंगां दे अंदर ए मुबारजत हुंदी सी, यानी काफर मुसलमान जदों दोवें जमातां सामने आउंदियां, जेड़ा बहादुर हुंदा उधरों निकल आउंदा, ऐलान करदा भाई कोई तुहाडे सामने बहादुर है आओ, जेड़ा इधर बहादुर हुंदा वो निकल आउंदा, इनू आंदे ने मुबारजत। फिर ऐलान करदा हल मिन मुबारिज़िन, है कोई मेरे नाल लड़ाई करने वाला? हज़रत अली आंदे अल्लाह रसूल मैनू इजाज़त दिओ। आप फरमाते ने अमर बिन अब्दे वादे ये बड़ा बहादुर बंदा है। फिर कहता है हल मिन, बड़ा तकबराना कि मेरे के बोलते ही कोई नहीं पिया, हल मिन मुबारिज़िन, है कोई मेरे मुकाबले अंदर? अली कहते हैं हजूर हुण मैनू इजाज़त दे दो, कि अफसोस ही ना रहे, टोरी ना जाए, हथों शिकार आया निकल ही ना जाए, हजूर मैनू इजाज़त दे दो। तो मेरे अली छोटे जे कद दे, छोटा जिहा कद दे, सीने ते वाल बड़े ने, दाढ़ी गुंगरे आली है, अल्लाह वाले मत्था जरा चौड़ा जिहा है, पूरा जिहा कद दे, ते वेखण विच लगदा है बच्चा जिहा है। अज मेरे आका फरमाते ठीक है अली जा, फिर अल्लाह तेरी मदद फरमाए जा। अली निकले, फरमाते हो आ घोड़े ते बह के बड़का मारन डे थले आ। ये जड़ा वे के हसदा है, आंदा तेरा मेरा की जोड़ है, तेरा मेरा मुकाबला की है, तू की मेरे नाल लड़ेगा? मेरी ते तुहीन है तेरे नाल लड़ना। हज़रत अली फरमाते ने अच्छा गल ये वे, मैं सुनिया तू 3 शर्तां पेश करना जिथे जाना ते तिन्ना चो एक मन लेना। आंदा हाँ हाँ। ते मेरे अली फरमाते ने जे मैं 3 शर्तां पेश करा मनेगा? आंदा एक मन लांगा, तिन्ना चो एक, बोलो समझ आ रही है मेरी? तिन्ना चो एक मान लांगा। मेरे अली फरमाते ने फिर पहली मेरी शर्त है पढ़ ले अशहदु अल्लाह इलाहा इल्लल्लाह, कलमा पढ़ ले मुसलमान। आंदा को करने वाली गल कर, कलमा पढ़ना इसे जंगा लड़न वास्ते इतने क्यों आया? इस वास्ते मैं ते ला तुझा ते ईमान रखना, मैं मुहम्मद दे रब नूं कोई नहीं मनता। एडे एडे बागी भी दुनिया चाहे ने मुतकबर। ते मेरे अली फरमाते ने दूजी मेरी तेरे अगे मेरा सवाल है वे, दूजी गुजारिश ते शर्त वे, फिर वापस तुर जा। वापस ते मुस्कराया हसया, आंदे अली मैं वापस तेरे को डर के टुर जा? ते अरब दियां औरतां ने ते मैनू ताने मार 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 छड़ना, बड़ा चवल है, हुण तक बड़का मारदा ते मुंडे कोलों भजा है, मैं नहीं ये करना। मेरे अली फरमाते ने फिर तीजी गल वे मेरे ते वार कर। पहला वार कौन करता है? काफर। कौन करता है? कुछ ही बोलो, काफर। पर वार कर, उतरिया थले, इन्हें नाले हसदा पिया, आंदा तो एवं तेरे नाल ते मेरा लड़ना बनता ते नहीं, ते चल अगर तेरी ख्वाहिश है ते वेख लेने आ। मेरे आका वेख रहे ने, पिछों दुआवां हो रही ने, अल्लाह कहते ने वसल्ले अलैहिम इन्ना सलातक सकनुल लहुम वल्लाहु समीउन अलीम। अल्लाह फरमाते ने सोने तू दुआ करदा रह, वेख साड़ियां रहमतां उतरदियां। दुआ कर, मेरा नबी जी दे आके दुआ करे, रब दियां रहमतां उतरदियां ने। आका दुआ कर, अली नाले हजूर तुसी दुआ करो, वेखो बनदा की है। मेरे प्यारे अली इन्हें वार किया है, हजरत अली ने पूरे जोर नाल ढाल नाल रोकिया है।
اینا طاقتور وار سی، باوجود اس دے ڈھال نو چیردا میرے علی دی پیشانی تے زخم آ جاندا ہے، خون وگن لگ پیندا ہے۔ پھر میرے علی دی واری ہے، ہن میرے علی نے وار کرنا ہے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، میرے علی نے اللہ اکبر پڑھ کے وار کیتا ہے تے اس ظالم دے ٹکڑے کر کے رکھ دیتے نے، سر قلم کر دیتا ہے، انج تڑپدا پیا۔ اسی طرح ویندے نے پہ میدان مش، اے میدان والے ویندے نے جنگ والے، تے میرے نبی دے صحابے کہندے نے اللہ تیریاں شاناں نے۔ علی آندے نے سونیا اسی اے دنیا دی طاقت نال نہیں جے لڑ دے، اسی ایمان دی طاقت نال لڑنے آ۔ اج اللہ نے فتح دیتی ہے، اے دے علی دا کمال نہیں، میرے رب دی شان ہے۔ کی دی شان ہے؟ میرے رب دی شان ہے تے میرے مرشد دی دعا ہے، میرے مرشد دی دعا ہے پیچھے جن نے رنگ لائے نے۔ اللہ دی قسم ہے جدوں عمر بن عبد ود قتل ہو گیا، جڑے مشرکین سن نال آکڑ کے آئے، میرے مصطفیٰ نو پیغام کر دین ایک کافر دے ہاتھ، آندے نے سونیا سانو صرف یہ دی لاش دے دے تے 10,000 درہم لے لے سونے دے، لاش دے۔ اور سیانے کی آندے نے مریا لکھدا جیوندا لکھدا تے مریا، آندے جی 10,000 درہم سونے دے لے لو تے اے دی صرف لاش دے دیو۔ میرے آقا فرماندے نے فرمایا محمد لالچی نہیں، لالچی فرمایا اے بھی حرام ہے، اے دی قیمت بھی حرام ہے، اے بھی حرام، اے دی قیمت بھی حرام ہے۔ اینو عبرت دا نشان تے بنا سکنے ہاں، اینو توانو واپس نہیں کر سکتے۔ اللہ والے میں دسر آساں میرے علی دے اینے کارنامے نے، اللہ دی قسم عقل تنگ رہ جائے، عقل حیران رہ جائے۔ اللہ پاک نے کنی فقاہت عطا فرمائی ہے۔ ایک بچہ پولیس نے گرفتار کیتا ہے، لے کے جان ڈے، بچہ حضرت علی نو ویکھ کے روڑا پا دیندا ہے، آندہ جناب علی میرے نال زیادتی ہو رہی ہے، پولیس زبردستی کر رہی ہے۔ میرے علی نے کھلار لیا، فرمایا کیوں مار دیو؟ کہنے لگے جی انہیں اپنے مالک نو قتل کیتا ہے۔ کنو قتل کیتا ہے؟ مالک نو۔ ایک قاتل ہے، حضرت علی پوچھتے ہیں بچے نو قتل کیتا ہی مالک نو؟ آندہ ہے ہاں جی کیتا ہے۔ تے فرمایا تو پھر بے گناہ کیویں میں؟ آندہ جی اے گل میں تواڈے نال علیحدگی وچ کرنی ہے، تواڈے نال علیحدگی وکھرے ہو گئے۔ فرمایا ہاں دس کی آنا ہے؟ آندے نے جڑا میرا مالک سی نا میرے نال برائی کرن دا ارادہ رکھدا سی، برائی کرن لگا سی، میں غیر تے ایمانی عزت بچاندے انہوں قتل کیتا ہے۔ حضرت علی خاموش ہو گئے۔ پولیس والے نو کہن لگے بھائی اسی اے دی تفشیش خود کران گے، ویکھاں گے بچہ سچ بولدا ہے جھوٹ بولدا ہے۔ پولیس والے کہنے لگے مالک فوت ہو گیا، کنے دسنا ہے آ کے؟ فرمایا میرے کول میرے نبی دی حدیث ہے، نبی پاک دی حدیث ہے، او دے معیار تے پرکھاں گے۔ میرے علی نے پولیس نو نہ لیا، اس بچے نو نہ لیا، لے کے آندے نے مالک دی قبر دا پتہ ہی جی پتہ ہے، قبر تے چلے گئے۔ پولیس والے نو اندر کھودو قبر، قبر کھودی گئی، قبر کھودی گئی، ویچ ویکھیا قبر خالی ہے، لاش ہے ہی کوئی نہیں، لاش۔ پولیس والے حیران، اساں اپنی ہتھی دفن کیتا ہے، بندہ کتے چلا گیا ہے؟ کہندے نے علی یہ کی ہویا ہے؟ میرے علی فرماندے نے بچہ سچ ہے، بچہ سچ ہے، یہ مالک غلط ہے جھوٹا ہے۔ کہنے لگے تانوں پتہ کیویں لگا ہے؟ حضرت علی کہندے نے میرے پاک نبی نے فرمایا ہے جیڑا بندہ قوم لوت والا فیل کردا ہے، لوت والی قوم والی برائی کردا ہے تے مر جاندا ہے، آقا فرماندے نے اللہ او دی لاش نوں لوت علیہ السلام دے قبرستان وچ منتقل کردا ہے، اوتھے تر جاندا ہے، قیامت نوں انہاں نال اٹھایا جائے گا۔ اللہ پاک نے میرے علی نو ایڈی ذہانت، ایڈی فقاہت، ایڈی دانشوری، ایڈی عقل مندی عطا فرمائی ہے۔ میرا علی قرآن دا قاری علی ہے، میرا علی قرآن دا حافظ علی ہے، میرا علی مجاہد علی ہے، میرا علی میرے نبی دا صحابی علی ہے، میرے نبی دا دماد علی ہے، میرے نبی دا جنتی یار علی ہے، میرے نبی دا خلیفہ رابع علی ہے۔ اللہ والیا ہن ویکھیا جے اے تے عجیب ہی پگھنڈے
لے، کئیاں نے گل وچ من کے، ہتھاں وچ گجرے گھنگرو تے جناب ہاتھ وچ متحر، علی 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 ہو رہی ہے، علی ہم تو تیرے ہیں، جہنم میں جانے کے لیے بھابی بھی تیرے ہیں، اللہ معاف۔ ایڈے بے ایمان ہو، جملہ کفریہ۔ میں تے انج کر کے کہا سر بوتی تے موڈے تے ڈنڈا، جڑے اج کل دے درویش بڑے نے علی علی دا نعرہ لان والے، جنہ دا علی نہ تعلق ہی کوئی نہیں، رضی اللہ ہوتا۔ اور سر بوتی تے موڈے تے ڈنڈا، ایک ہاتھ وچ کتا کھنڈا، دوجی بغل وچ بستہ سپایا، جڑے علی دے ملنگ لاندے سوٹا پیندے بھنگ مارو جتیاں نے شنگ۔ علی دا نام لین دا تینوں کی حق پہنچ دے؟ تو بھنگ پیویں، نشہ کریں، بدماشی عیاشی کریں، دنیا دی برائی کریں، میں علی دا نام لے رہے ہیں تے باوضو ہو کے مسجد وچ لے رہے ہیں، اس واسطے سونیا علی نو مننا ہے، علی دی سیرت اپناؤ، علی دے معاملات نو منو، علی جیسا ایمان اپناؤ، اللہ ذو الجلال دی قسم ہے، اللہ دنیا بھی بہتر کر دیں گے، آخرت بھی سنوار دیں گے۔ اگلا حصہ اگلے خطبے سیدنا علی دی سیرت دا ذکر ہوئے گا۔ اللہ کتاب و سنت دا عامل و حامل بنائے، کتاب و سنت دی سمجھ عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔